رکھیو دو ہستیاں دا ذکر نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوندی۔ ایک نبی پاک دی امی جان حضرت سیدہ امینہ کائنات حضرت سیدہ اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک سیدہ کائنات حضرت اما حلیمہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ دو ہستیاں دا ذکر نہ کریے میلاد دی محفل مکمل نہیں ہوندی۔ آؤ میں تو نبی پاک دی امی دے بیڑے لے چلا کیونکہ اسی آج دو کام کرن آیا۔ ایک آیا اللہ دا شکریہ ادا کرن، اللہ نے سانو محبوب دیتا، ایک آیا سیدہ آمنہ نو مبارک دین کے توڑے بیڑے رب دا ماہی آیا۔ اچھا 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 بولو سبحان اللہ۔ جیڑا جیڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ اولاد والی دی امی جان حضرت سیدہ آمنہ فرما دیاں نے نوجوان مدینہ طیبہ دی وادی ہے، سیدہ آمنہ دا بچپن ہے، مدینہ طیبہ دی اندر ایک عورت آندی ہے جدا نام سودا بنت زہرا ہے۔ مدینہ طیبہ آندی ہے لوگاں دے رولے پہ جاندے نہیں، سودا بنت زہرا آئی ہے۔ آؤ اپنے بچیاں دیاں تقدیراں پوچھ لو، لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو جاندے نے۔ سودا بنت زہرا بہت بڑی کاہنہ، بہت بڑی نجومی عورت، بڑی عالمہ ہے، ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دی ہیں۔ ایک دن سیدہ آمنہ بچیاں جو کھیل رہیاں نے، اچانک شور مچیا، سودا بنت زہرا آئی ہیں، لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے، سیدہ آمنہ بھی کھڑیاں ہو گئیاں۔ سودا بنت زہرا بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس رہی۔ جڑے ویلے سیدہ آمنہ دی واری آئی، لکیراں وے کے کہن لگی یہ بچی کون ہے؟ لوگاں نے آکھیا اے وہابی نبض مناف دی بیٹی آمنہ ہے۔ کہن لگی میرا علم آخد آئی ہادی النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی؟ آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی؟ جنہوں سمجھ آئی بولے سبحان اللہ، جنہوں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ۔ سانو کہندے اماں دی شان سنو، کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے۔ میں اس ماں دا تذکرہ چھیڑی بیٹھا جڑی ماں دا نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے۔ او ماں کائنات دی عظیم ترین ماں۔ سیدہ آمنہ دے بچپن چ لوگاں نوں پتہ سی آمنہ کسے نبی دی ماں بنے گی، ماں بنے گی۔ جد حضور دے ابو جی جوان ہوئے تھے، ادھر سیدہ آمنہ جوان ہوئیاں تے نبی پاک دے دادا جی فرماتے نے ایک رات میں حتیم کعبہ چ لیٹیا، ادھی رات ویلے بابا خواب وچ آیا تے کہن لگا عبدالمطلب جدوں صبح جاگ جاویں اپنے پتر عبداللہ نو لے کے وہابی نبض مناف دے گھر چلا جا، اودی بیٹی آمنہ جوان ہے، اودے نال عبداللہ دا رشتہ طے کر کے آ۔ آپ فرماتے نے میں پوچھا حضور تسی کون ہو؟ فرمایا میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ ماں۔ آپ فرماتے نے بابا جی گئے، میں اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے، حضرت وہابی نبض مناف دے گھر گئے، دروازہ کھڑکایا، حضور دے نانا جی باہر آئے، پوچھا کون؟ آکھیا عرب دے سردار کعبے دے متولی آئے نے، آپ نے بڑی آؤ بھگت کی تھی، بڑی خدمت تبادو کی تھی۔ نوجوانوں جڑے ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بیٹھ گئے، نبی کریم دے نانا جی پوچھ دینے لجپالا کدھر آئے ہو؟ حضور دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوئی۔ حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمنہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی۔ حضور دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے لوگی انج نہیں کر دے، لوگ نوجوان دا خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے، او دا کردار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں رشتہ پیا دینے۔ فرمایا کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے، 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا، مینوں بھی ہوئی بابا ملیا ہے۔ او کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے۔ نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا ہے۔
جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لے کے آئے اس سے محفل چ بیٹھے ہاں رشتہ طے ہویا تے اوتھے ہی وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا بھئی جیڑی برات دا دولہ عبداللہ تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتہ ہی بن کے آئے کائنات دی معزز ترین شادی سیدہ آمنہ فرما دیا 3 دن بعد دلہن بن کے میں مکے آئی آپ فرما دیا میں مقدران تے ناز کران کہ جس گھر چو آئیاں وہ بھی سرداران دا گھر تے جس گھر وچ آئیاں وہ تے کائنات دا اتنا معزز گھرانا جنہ دی گلی چلو گردن تے نگاہ جھکا کے ادب نال گزر دے اسی بولے نہیں سبحان اللہ بھائی کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین اس گھر چا دلہن بن کے ہونا کو چھوٹا جا وقار سے سیدہ آمینہ دلہن بن کے اس گھر بے چاہیاں آپ فرما دیا میں جدو پہلی مرتبہ عبداللہ نو ویکھیا تے میں ویکھیا اتنا حسین حجاز مقدس دا یوسف ایک مصر دا یوسف ہے اے حجاز مقدس دا یوسف ہے او اپنے ابے دا لڑ لائے اپنے ابے دا لڑ لائے او بھی یوسف سونا تے اے بھی سونا حضرت عبداللہ فرمان دے اندر میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کی میں سونے آپ نے فرمانا ایک ہاشمی اونج سونا ایک متھے چ محمد دا نور چمک دے اونج سونا سید آمنہ فرما دیا میں وکھیا اتنا حسین ہوں جوانا اللہ نے میرے نصیبہ چ لکھیا تے حضرت عبداللہ فرما دے جب میں آمنہ نو وکھیا تے میں حیران کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے حصے چ رکھی سی دن تے رات خوشیاں پر کاتب تقدیر نو کچھ ہو بھی منظور سی 3 مہینے نکاح نو گزرے حضور دے والد گرامی قافلہ تجارت دا لے کے ملک شام مل جا رہے نوجوانوں ملک شام چ گزر دیا نا رستے چ مدینہ طیبہ دی بستی آئی تے خیال ہے میرے نان کے بھی نے سسرال بھی نے چند رک جاواں آ مدینہ طیبہ رک گئے انہاں دناں چ مدینے بخار دی وبا پھیلی سی جویں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی اس دور چ مدینے طیبہ تے قرب و جوار چ بخار دی وبا پھیلی حضرت عبداللہ رکے تے آپ نو بخار ہو گیا 25 سال دی جوانی شادی نو جے 3 مہینے ہوئے اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت وچ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے مدینے والے نانکے تے سسرال والے مدینے قبر بنا دی تے مکے پیغام بھیج دیتا ادھر مکے سیدہ آمنہ حضرت عبداللہ دا انتظار کر رہے نوجوانوں ہون جدو مکے حضرت عبداللہ دے وصال دی خبر آئی تے مکے دی گلیاں چ کوہرام مچ گیا حجاز مقدس دا یوسف چلا گیا وبیضت عیناہ من الحزن وہ یعقوب دا یوسف گیا تے رو رو اکھاں نبی نہیں ہو گئی پتہ نہیں جدو عبد المطلب دا یوسف گیا ہوئے گا کی حال ہوئے ہوئے گا ان سارے نو خیال ہے بے آمینہ نو کون دسے نوی نویلی دلہنے کون دسے اتنے غم دی خبر کون دے حضور دے دادا جی روندے گھر آئے تے آکے سید آمینہ دے سامنے ہاتھ رکھے فرما دے بیٹی آمینہ صبر کری فرما دیا کلیجہ مونو آ رہے تھے عرض کر دیا بابا جانو کھادا صبر کران آپ نے فرمایا بیٹی جی دیاں ڈیکا کرنی انہیں ہونا کوئی ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ہے سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی غشکا کے زمین تھی آ گئی انہیں بھی روندیاں رات بھی روندیاں نے آوازہ مار کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں انہیں بھی روندیاں رات بھی روندیاں ٹر گئے نے اے دلدار دلا دے وطنوں چکے محراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراں
نوجوان سیدہ آمینہ دی نے بھی روندیا رات بھی روندیاں نے ایک رات روندیا روندیا اکھ لگی گئی رجب کے مہینے دی جمعہ دی رات فرما دیا کہ سونا جا بابا خواب دی اندر آیا کہن لگا بیٹی روی نہ فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہن لگا بیٹی رو نہ مت نو مبارک دین آیا کہہ دیا بابا جی دا سائی ٹر جائے انہوں کہا دیا مبارکہ پہ دین آئے بابا کہن لگا بیٹی رو نہ مبارک دین آیا محمد ماؤں گنن والی ہیں فرما دیا میں دامن پکڑ کے عرض کی تھی بابا تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخر فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے چے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندہ ہے فرما دیا میں نے چپ دائی نہیں میں قدم رکھنیا پتھر پگل کے موہ بن جاندہ ہے فرما دیا پتہ نہیں آج پتھرانوں کی ہو گیا ہو ایک نکا جا پتھر بول کے کہن لگا یا مینا حران ہو اجے تے اسی پہ پگلنے ہو سونا یا لین دے پڑیاں پگل جان ویکھی بڑیاں پگل جان آمین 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 بڑیاں پگل جان پھر بڑے پگل گئے او بولو یار سبحان اللہ ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا او جڑے پتھر نال سخت دل سن مصطفیٰ نو ویکھیا تے او بھی پگل گئے سید آمینہ فرما دیا پھر میں نے پتھر جو آواز آن دیا السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے پتھرہ نے دسیا اے او آ رہے جنہیں پتھرہ تو کلمے پڑھا جان رہا ہے یہ رل کے پڑھو تے میں پڑھ دے ماں بھائی جیڑا تے ملادی ہو تے بولے سبحان اللہ سبحان اللہ بولنا ہر بندے دے واسطہ روگ نہیں ہوتا سیانے لوگ کہندے نے بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان کے سائے بھی بڑے ہوتے ہیں تے پیر باہو نے فرما دل دریا برگا ہوئے سمندر ڈونگا ہوئے وے چشک محمد دیاں لہرہ ہون سونے دا نام آجے سبحان اللہ آپ پہ نکل دیئے جدے سینے چشک رسول دیاں لہرہ نے وہ بولے سبحان اللہ پتھر بھی کہندے ہونگے آن لگا جیڑا پتھران تو کلمے بڑا جان دائے تے سکی آنکھ جورا اگا جان دائے او پتھران تو کلمے نہیں بھائی نہیں ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گا کریں اپنے ہاتھ کھڑے کرو جنہوں ماں نے نا نبی پاک دا امتی ہومتے او بندہ ہاتھ کھڑا کرے بھائی جنہوں ماں نے کہ میں سونے دا ہاتھ تھے رکھے ہو جنہوں لگ دے نا میں قیامت نو اٹھا تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے او بندہ ہاتھ کھڑا کر کے رل کے نا پورا ٹل لا کے میرے نال پڑھو او پتھران تو کلمے بڑا جان دائے تے سکی آنکھ جورا میں تو آنی آواز سنی ہے تسی بڑھو میں سننا او پتھران تے سکی آنکھ جورا اگا جان دائے اوڈ بیڑے ترا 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 جان دائے تے گنگے آنکھ گلہ کرا جان دائے او گنگے آنکھ گلہ کرا جان دائے او پتھران کل
تے سکیاں کھجوراں او آ رہا ہے پتھر پہلے ہی پگھلنا شروع ہو گیا آپ فرما دیا کہ دن میں طواف کرن جا رہی تو رستے چ جانور ملے کوئی جانور ادھر ٹور پیا کوئی ادھر ٹور پیا بچو رستہ بن گیا جڑا جانور رستہ نہ بناوے دوسرے جانور دھکا مار کے کہندے نے ہٹ جا محمد دی امی آ رہی ہے پتہ لگ گیا جڑا نبی دی امی دا ادب نہ کرے اودے نال او جانور ہی چنگا جڑا ادب مصطفیٰ کریم دی امی دا کرے او آخری گل تے میں اجازت چاہواں 12 ربیع الاول دی رات تے سوموار دا دہاڑا 15 منٹ زیادہ ہو گئے نہیں 15 زیادہ ہو گئے سرکار میں 8:30 بجے نکل رہا جی ٹھیک ہے توجہ ہے آپ فرما دیا کہ سفید رنگ دا پرندہ آندے او دے نال پرندیاں دی ڈارے او پرندہ آ کے میرے سینے دے سامنے اڑدا رہندے تے فرما دیا سارا دن میری دید کردا رہندے شام ویلے چکر میرے گھر دا لگا کہ پرندہ غائب ہو جاندا اگلے دن پھر آ جاندا مولوی اسماعیل دیلوی نے لکھیا کہ پرندے نہیں سانو فرشتے سن امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماتے ہیں جدو حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو آپ دے ویراں نے کنویں چ سٹیا نا 3 دن حضرت یوسف کنویں چ رہے تے 3 دن خدا دی رحمت دے فرشتے اس کنویں دا طواف کرن اوندے رہے او یار جڑے کنویں چ یوسف ہو گئے فرشتے او دا طواف کرن اوندے نے تے جڑی ماں وچ کملی والا ہوئے فرشتے اس بیڑے دا طواف کرنا ہوندے نے جتھے کملی والے دی امی واسی ہوندے کیوں آندے نے رات نو مسافر جدو کدھر اندھیرے چ سفر کردے سن نا پرانے زمانے تے رات اندھیری ہوندی سی تے مسافر رات نو آسمان وال ویکھدے سن کدے چن چڑھ جائے نا تے راہ روشن ہو جائے تے میں گھر پہنچ جاواں چن چڑھنا تے لوگاں نے بڑا خوش ہونا کہ رستے روشن ہو گئے تے رات نو قافلے سفر کردے سن علماء فرماتے نے جدو کفر دا اندھیرا چھا گیا فرشتے پرندے بن کے سیدہ آمنہ نو ویکھن اوندے نے ویکھی کدوں آمنہ دا چن چڑھنا کدوں آمنہ دا چن چڑھے گا کدوں یخرجہم من الظلمات الى النور کدی اسی ظلمت اندھیرے کفر دے چوں نکل کے کدوں اسی نور دے وارث بنا گے میرے پیر بھائی خلیفہ مجاز آستانہ علیہ چورہ شریمہ ہوں دیکھا جناب حضرت علامہ مولانا استاذ القرآن استاذ الحفاظ کاری محمد عظیم مجدی صاحب کلاس کے تو تشریف لکی آئے میں آپ نے بھی خوش آمدید کہنا ان میرا دل کرنا میں تو انہوں پیر باہو کو لے رنگ پیش کرا چلو پھر کدے صحیح تسی نہیں بولے جن جی تسی زبان اللہ کہہ رہے ہو نا جی میں نے تقریر بھی آؤں دی اردو چ لیکچر بھی میں دے لینا سوکھا جا کام ہوتا ہے نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا یہ واقعی تقریر سنیے پھر اچھا سبحان اللہ فرماؤ سارے میں بولنا تو انہوں لطف آندہ تسی بول دے منو لطف عارفان دے سلطان نے حضرت جیو ملاد کے میں بیان کیتا جدو پرندے بن کے فرشتے سید آمنہ نو بیخ دے ہونگے فرشتے بھی آخ دے ہونگے چڑھوے چنا قدر نہیں کچھ تیرا ہوتے جن روزی چڑھ دے سنو سجنا پاؤں دے ہنیرا ہوجی دے پیچھے جنم جلوایا او یار ملے دکھے
ابراہیم بھی کہندے نے ربنا وابعث فیہم رسولا چڑھوے چنا موسیٰ کہندے نے اللہم اجعلنی من امت محمد چڑھوے چنا تارے ذکر کریں دے تیرا ہو وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد عیسیٰ بھی کہندے چڑھوے چنا کر روشنائی تارے ذکر کریں دے تیرا ہو کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کہ سارے نبی تارے بن کے چمک کے مصطفیٰ دے چند دی اڑیک کر دے رہے کدو چند چڑھے کہندے نے چڑھوے چنا وے کر روشنائی سیدہ آمینہ فرما دیا پھر 12 ربیع الاول دی رات آئی اور رات جس رات سویرے تے رب سلام کرے فرما دیا ہوں سوموار دا دہاڑا تے 12 ربیع الاول دی رات نبی پاک دے دادا جان اپنے پتروں نے لے کے کعبے دی دیوار شکستہ ہوگی تے دیوار کعبہ دی تعمیر پہ کر دی سر نبی پاک دی امی فرما دیا میں گھر کر لی سر کوئی اے نہ سمجھے کہ وہ گھر کا تو انہوں کلے چھوڑ کے چلے گئے معاذ اللہ نہیں آج بھی جنہ زیارت کی تھی انہوں نے پتہ ہے کہ او کعبہ تے او عبداللہ ایک گوان سی نا کعبے دا نبی پاک دا گھر انج کہاں کہ ایک بیت اللہ تے او عبداللہ بالکل کعبے دا گوان سی سامنے تے کعبہ سی سیدہ آمینہ فرما دیا میں گھر بیٹھیاں تے اچانک رات جا رہی تے دن آ رہا انجھے یار رب چاندہ تے اپنے محبوب نو رات دے اندھیرے چ بھیج لیندہ دن دے اجالے چ بھیج لیندہ پر اللہ نے اودو بھیجا جدو رات جا رہی تے دن آ رہا رات تے دن دا جدو ملاپ ہویا نا اس ویلے اپنے یار نے بھیجا کیوں رات بھی ملاد والی ہو جائے دن بھی ملاد والا ہو جائے راتی سننی ملاد دا جلسہ کرن تے سویرے اٹھ کے ملاد دا جلوس کڑیا کرن رات بھی ملاد والی تے دن بھی ملاد والا آپ فرما دیا رات جا رہی تے دن آ رہا تے میں انج لگا جی میں بچے دی ولادت دا ویلا آ گیا سیدہ آمینہ فرما دیا میں رومن لگ پئی کہ یا اللہ بچے دی ولادت دا ویلا ہوئے تے عورت دی خدمت لی کوئی نہ کوئی تے ہوندہ ہے تے میری خدمت لی کوئی بھی نہیں آپ فرما دیا میں رون لگی میرے کمرے چی 4 عورتاں ظاہرے ہوئیاں آپ فرما دیا میں پوچھنیاں نہیں کون ہو سارے دو بڑیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حوا آئیاں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں عیسیٰ دی ماں مریم چوتھی کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں میں پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو کہن لگیاں مقدران تے ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں جیڑی ماں دی خدمت لی نبیاں دیا ماں آیا جدی ماں دی خدمت لی نبیاں دیا ماں عیسیٰ دی ماں مریم آ جائے حضرت اسحاق دی ماں سارا آ جائے تے سارے نبیاں دی ماں اماں حوا آ جائے نوجوانوں آپ فرما دیا پھر چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں خرج منی نور او دے چہرے تے نور نہیں آؤں جڑا میرے نبی نو نور نہ سیدہ آمینہ فرما دیا خرج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا بھائی بولو سبحان اللہ آپ فرما دیا پھر میں نور نو جنم دیتا آپ فرما دیا اتنا نور چمکیا اتنا نور چمکیا اتنا نور چمکیا کہ بیٹھی میں مکے وچاں تے میں نو ملک شام دے محل نظری آ رہے سبحان اللہ ہون میں آخری شیر پڑھن لگا تے میلاد پڑھن لگا بھائی ٹھیک ہے ویسے تے میں سارا میلاد ہی پڑھے مگر ہون میں آخری شیر پڑھن لگا ایدے تے روند نہ ماریا جے میں تو انہوں 12 ربیع الاول دے تیاری کراؤن واسطے آیا ساں ٹھیک ہے یہ استقبال 12 ربیع الاول شریف بھی ہے تے میلاد شریف بھی ہے محفل سالانہ جشن صاحب لولاک بھی ہے تو میرا دل کردہ کہ ہون رل کے میلاد پڑھیے 11 تے 12 دی درمیانی رات خیابان چورہ شریف آؤ گے نا بھائی سارے اے تھوڑے جے بندے بولے نے
قبلہ علامہ گلزار صاحب اور شاہ جی قبلہ تو ہاڑے ککھڑ دے اندر میرے بابا جی تاجدار چورا شریف دے نمائندہ بن کے خلفاء بن کے تشریف فرمانے انہاں نہ رابطہ کر لو یہ تو انہوں انشاءاللہ انتظام بھی کر کے دینے گے تے خیابان چورا شریف تک پہنچا مان گی اتھے جا کے تھے اور رات ایک مرتبہ اپنی زندگی چاہیے ایک رات گزارو ساڑھے کینٹے اگو آپ ہی پہ جاؤ گے انشاءاللہ عشاء دی نماز تو لے کے تے صبح فجر تک اور رات ایسی نورانیت والی رات گزاری جاندی خیابان چورا شریف ہے یقین کرو کہ واقعی انجھے لگ دے کہ فرشتے نازل ہو رہے ہیں اور صبح فجر دے وقت پھر او ویلا جنہوں نور پیر دا ویلا کہندے ہیں ادھو پھر 1163 پاؤنڈ دا جدو کیک کٹیا جاندہ نبی پاک دے ملا شریف دا جدے تے کھربا مرتبہ درود شریف پڑھیا جاندہ او کیک پھر بے اولادہ واسطے تقسیم کیتا جاندہ ہے میں رات رائے بینڈ سا میں نے ایک پرچی نوجوان نے بھیجی سامنے بیٹھا سی میں پڑھی تو اتر لکھیا سی کہ میں پچھلے سال جی خیابان چورا شریف گیا سا پہلی مرتبہ کیک لے آکے اپنے کزن نو دیتا اللہ نے بے اولاد لوگا نو میں اپنی زندگی چ ممبر رسول تر بے کے دعویٰ کر رہا ہوں میں اپنی زندگی چ آج تک جس بے اولاد نو کیک لے آکے دیتا ہے آج وہ سارے صاحب اولاد ہیں میں اپنی زندگی چھ جنوں بھی اوکے کے لے آکے دیکھ رہا اللہ کریم دا بڑا فضل ہے کہ او کھربا مرتبہ بابا جی فرما دے جڑا درود شریف پڑھیا جاندے نا اس درود شریف دے صدقے اللہ کریم سب نو نبی پاک دے صدقے اولاداں تے بیٹے عطا کر دیندا ہے تسی جائیو کہ ایک بابا جی فرما دے سن بہانہ ہے کہ ایک بہانہ ہے اصل کام درود شریف پہ کر دے درود شریف دی برکات لین واسطے میرے بابا جی حضور تاجدار شریف شریف دا فیضان لین واسطے تسی 11 اور 12 ربیع الاول درمیانی رات انشاءاللہ خیابان چورا شریف سارے جانا ہے بھائی جاؤ گے نا سارے ان سارے ہاتھ کھڑے کر کے میرے نال پڑھو دور دنیا تو اندھیرا ہو گیا کہ دور دنیا ہو گیا آ گیا سونا سویرا ایک منٹ بھائی اکھی بند کر کے نا اپنی اکھی بند کر کے ایک بار اپنے اندر جھاتی مار سارے جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دا سا جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کے دا اچھا جدے اندر ایمان دا سویرا نہ بندہ ہاتھ کھڑا کرے جڑا کملی والے دا مقروض ہے جدے اندر چانن میرے نبی نے کیتا ہے ان ہاتھ لہرا کے پڑھیے آ گیا سونا سویرا یہ سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا وسراج منیرا آ گیا سونا سویرا اللہم ام نورہی آ گیا سونا سویرا مایا سی ایک دن کپڑے پہ سینیاں سوئی گم ہو گئی فرما دیا دھیرے جبے ڈھونڈنیاں کہ کملی والے آگے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا اللہ نے رجا فرما قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی اللہ
دے نبی حضرت عیسیٰ علیہ السلام اپنی ماں دی گودی دے اندر آئے عیسیٰ دی ماں مریم جڑے ویلے پتر نو گودی چ لے کے باتی دے اندر آئی لوگاں نے پوچھا مریم میں بچہ کون ہے آپ نے فرمایا میرا بیٹا ہے لوگ کہنے لگے مریم تیری شادی نہیں ہوئی پتر کتھوں آ گیا اللہ نے فرمایا مریم زبان نال بولنا نہیں عرض کی تھی یا اللہ لوگ میرے کردار تے شک پہ کر دینے اللہ نے فرمایا فاشارت الی پروردگار نے فرمایا بولنا نہیں پتر والی اشارہ کر دے حضرت مریم نے اپنے پتر والی اشارہ کیتا اللہ دے نبی عیسیٰ ماں دی گودی وچ بول پے آپ نے ارشاد فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا فرمایا میری ماں تے شک نہ کرے آجے فرمایا میں اللہ دا بندہ بن کے آیا آتانی الکتاب اللہ نے منو کتاب عطا کی تھی وجعلنی نبیا فرمایا میں نبی بن کے آیا میں نبی بن کے آیا پتہ چلیا نبی آ کے نہیں بن دے نبی بن کے آدے عیسیٰ نے فرمایا وجعلنی نبیا فرمایا میں نبی بن کے آیا تو جگ دے نوجوانوں عیسیٰ علیہ السلام مقتدین میرا نبی امام الانبیاء ہے جیدہ مقتدی ماں دی گودی چ نبی ہے جیڑا مسلح دے کھلوتا کدوں دا نبی ہوئے ہلو نعرہ تکبیر سنیا نعرہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حاضر لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم النبوت تاجدار ختم النبوت تاجدار ختم النبوت ہون بولو سبحان اللہ بھائی عیسیٰ تے ماں دی گودی چ فرما مامن وجعلنی نبیا ایتھے میں تھوڑی جی ایک وضاحت اور کر دے با تاکہ عقیدے دی پختگی بھی ہو جائے نمبردار صاحب اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آتانی الکتاب اللہ نے منو کتاب عطا کی دیئے مرزائی کہندے نے کہ ساڑھے مرزے قادیانی نے بڑیاں کتابہ لکھیاں آبے کھونے کنیاں علمی کتابہ لکھیاں تو میں کہاں گا اے بھی ہو دے جھوٹے ہوں دی علامت ہے کیونکہ نبی کتابہ آپ نہیں لکھ دے نبیوں تے رب کتابہ نازل کردہ ہے 1,24,000 سچے نبی آئے کسی ایک نبی آپ کوئی کتاب نہیں لکھی اللہ نے ان ہاتھ کتابہ نازل کی تیاں مرزا غلام احمد قادیانی لانتی نے آپ ہی کتابہ لکھیاں تے او دے منن والے کہندے نے کہ ساڑھے نبی نے بڑیاں کتابہ لکھیاں بھائی اے تے او دے جھوٹے ہوں دی علامت ہے انہیں آپ لکھیاں نبیاں تے رب نازل کر دے جنہوں اپنے نبی دا امتی ہون تے ناز تے مانے ہو بولے سبحان اللہ گرامی قدر حضرات اسی اس رسول دا اج میلاد مناون واسطے آیا جڑا آ کے رسول نہیں بنیا جڑا بن کے رسول آیا ہے آر پہ کڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں نور نبی دا نور نبی دا اس ویلے ہویا اول آخر تمہیں پاس او آپ مل کھلویا اول آخر تمہیں پاس او آپ مل کھلویا والآل والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم اول آخر تمہیں پاس او آپ
عمل کھلویا اللہ نے رجا فرمایا دل کا روشن بدلنا بعدهم على بعد نعم كلم الله ورفع بعدهم درجات اللہ نے فرمایا اے رسولان دی جماعت اسی بعدن تے فضیلت عطا کی دیا نوجوانوں میرا رسول او رسول جڑا سارے رسولان دا بھی رسول ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے فرمایا لقد جاءکم رسول فرمایا آگے تو ہاڑے کول رسول پتہ چلیا آکے رسول نہیں بنے بن کے ہی رسول آئے نے آج جڑا کئیاں بیلیاں دا کیدا نا کہ 40 سال بعد پہلی وحی آئی تے نبی نو پھر پتہ لگا میں نبی ہاں نانا جھلیا تو نبی دی گل کرنا ہے اتھے تے نبی پاک دی امی جان فرما دیا نے آپ فرما دیا جدو حضور میرے شکم میں چاہے تے میں کسے پتھر کو گزر دی سا تے پتھر جو آواز آن دی سی السلام علیکی یا ام رسول اللہ دی امی سلام ہوئے تے نبی دے آؤں تو پہلے پتھرہ نو پتہ ہے نبی دی ماں تے نبی نو نہیں پتہ میں نبی ہاں پتہ چلیا میرا رسول چرچا رہے گا سبحان اللہ چرچا جل جانے والے واہ ان گرامی یہ قدر حضرات ایتے پتہ لگ گیا کہ آن والا رسول بن کے آیا اللہ نے اگر ارشاد فرمایا عزیز علیہ ما انتم اللہ فرمایا اے او رسول ہے کہ امتی دا مشقت مصیبت چپینا اس رسول تو برداشت نہیں تیرے پیر چکنڈا چوب جے تینو خبر بعد چوندی ہے مدینے خبر پہلے پہنچ جاتی اللہ فرماتا میرا رسول برداشت نہیں کردا کہ انہاں دا امتی مشقت چھپاوے اما فلج جڑا آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی بولو تو انہوں پتہ سارے انہوں کتھے مل دی آخر تے اسی اس رسول دا احسان دے سکنے ہیں آئے اسی ساری امتہ تو آخر ویچاں تے جنت چاہاں سارے تو پہلے جانے کیونکہ اس رسول تو برداشت نہیں نہ ہوندہ کہ اس رسول دا امتی مشقت تے مصیبت پہ جائے نہیں برداشت ہوندہ پرید دی گل سناوا ایک تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ دل کو شہید نہ ہو جائے بھائی پاپا صاحب توڑی ماشاءاللہ مسکراندہ چہرہ میں سارا سال یاد رہندہ ماشاءاللہ اللہ اے چہرے انجی مسکراندہ رکھے پیشانیاں انجی رب روشن رکھے نبی پاک دا صدقہ ازل دے دن اللہ کریم نے قلم نے فرمایا کہ تقدیرہ لکھ اے لوہے محفوظ تے انج کر کے قلم آئی تے انہیں عرض کی تھی یا اللہ کی لکھا اللہ فرمایا آدم دی امت دا قانون لکھ یا اللہ قانون کی اللہ نے فرمایا قانون اے وے کہ آدم دا جڑا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ قلم نے مڑ کے پھر عرض کی تھی یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا یہ نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی ہن اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت یوسف علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے دے کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا اللہ نے رجا فرمایا حضرت موسیٰ دی امت دا قانون لکھ عرض کر دی یا اللہ اس امت دا قانون کیے اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان کے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا اللہ نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ عرض کر دی یا اللہ انہاں دا قانون کیے اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان کے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا اللہ نے فرمایا محمد دی امت دا قانون لکھ آخری نبی دی امت دا قانون لکھ قلم نے پوچھیا ہی نہیں کی لکھنا ہے قلم آپ ہی لکھن لگی اللہ نے فرمانی قلم ٹھہر جا کی لکھن لگی ہے
کہنے لگی یا اللہ آخری نبی دی باری آ گئی ہے قانون بدلتا ہی نہیں میں پرانا ہی لکھن لگیاں اللہ نے فرمایا کلمے ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے عرض کر بھی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنا اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہادی ہادی ہون بولو سبحان اللہ فرما لکھ امت گناہگار تے رب بخشن ہارے امت مذنبتم و رب غفور پتہ چلیا عزیزن علیہ ما انتم ایڈا مٹھا ماہی ہے اللہ فرماتا میرے یار تو دکھ برداشت نہیں ہونا میرے یار دے غلامہ دا اس واسطے قانون ہی بدل دیتے فرما لکھ امت گناہگار تے رب میں دا ترجمہ جو کریا کرنا وہ نبیوں میں ایسے امام الانبیاء ٹھہرے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے اور رسولوں میں رسول ایسے محبوب خدا ٹھہرے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے محبوب خدا عزیزن علیہ ما انتم اللہ نے فرمایا اے او رسول آئے کہ امتی دا مشقت چپینا اس رسول تو برداشت نہیں ہوتا اے ساڑھے دروازے تے پتہ کی لکھے ہوندہ ہے چیمہ ہاؤس چٹھا ہاؤس جٹ ہاؤس بٹ ہاؤس ملک ہاؤس چودری ہاؤس ہے نا لکھے ہوندہ ہے پر میرے نبی دے دروازے تے پتہ کی لکھے ہے میں عزیزون علیہ ما نتم دا ترجمہ کرا جنہ بیکھیا انہوں نے تے دیکھیا جنہ نہیں دیکھیا اللہ سارے دے نصیبہ چو بار بار کرے باب السلام چو جدو نبی پاک دی بارگاہ سلام عرض کرن جائی دینا تے دروازہ ہوندہ نا جدو میرے نبی دا اور ریاض الجنہ شریف دا دروازہ تے حضور دے دروازے تے سونے دے نال موٹے لفظاں چو نبی پاک دی ایک حدیث پاک لکھی ہے نبی پاک نے فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی دو چکوالیو ساڑھے دروازے تے چیمہ چٹھا جٹ بٹ لکھیا ہوندہ تے نبی پاک دے دروازے تے لکھیا ہے میری شفاعت میری امت دے وڈے وڈے گناہگاراں واسطے جو ہے واہ مائیہ تیری عظمت تو صدقے جاواں تسی بھی رات رو ساؤن لگی عرض کریا کرو کملی والے آ تیری شفاعت امت دے وڈے گناہگاراں واسطے وے تے میرے نالو وڈا گناہگار ہی کوئی نہیں تے سونیا جدو قیامت نو جدو غلاماں نو یاد کرو اچھا ایتھے میں پرید دی گالے کو ہور سنا دے ماں تسی نہیں بولے نہیں تے سنا تے میں دے نہیں میں جب لاہور جانا ہے تے میں نے اینا سبحان اللہ دا کرایہ دے دو میرا لاہور تک گزارا ہو جائے قیامت میں جب نبی پاک نے اللہ دے عرش دے نیچے سجدہ کرنا نا تے اللہ نے فرمانا سونیا کیوں پہ روندے حضور نے فرمانا میرے غلام تے اللہ نے فرمانا ہے سونیا ارفع رأسک سونیا سر چک وشفا تو شفا جویں آنکھیں گاؤں میں کر لما گے
اس ویلے نبی پاک نے عرض کرنی یا اللہ میرے غلام دوزخ وچ اللہ فرمانا سونے جڑے تیرے نہ انہاں نو دوزخ وچوں کڈ کے لے آؤ نبی پاک نے دوزخ دے کنارے آ کے نہ تے اے انج اشارہ کر کے پوچھنا ہے دودو چک 13 ربیع الاول شریف دی محفل وچ اونے کہنا جی جی یا رسول اللہ میں بیٹھا سا سونے میں سبحان اللہ بھی آگی تے میں نعرے بھی لگاندا رہے ہاں اے انج میرے نبی اشارہ کر کے کہنا چل جنت انہیں دوڑ لگا دینی ہے دوزخ چو نکل کے جنت وال نبی پاک نے فرمانا تو درود شریف پڑھدا سا انہیں کہنا جی جی یا رسول اللہ بچپن چ امی نے سکھایا میں روز پڑھدا سا حضور نے اشارہ کر کے فرمانا چل جنت حضور نے اشارہ کر کے فرمانا تو 11ویں شریف انہیں کہنا سونے پکاندا بھی سا تے کھاندا بھی سا میرے نبی اشارہ کر کے کہنا چل جنت آسان کر کے عرض کراں فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی انج کر کے میرے نبی جو اشارہ کرنا ہے نا کہ گناہگاراں دوڑ توڑ کے دوزخ جو جنت والا جانا ہے اعلیٰ حضرت نے ایک بڑی مٹھی جی بات لکھی آپ فرما دینے جدو دوزخ جو گناہگاراں نکل کے دوڑ دوڑ کے جنت سے جانا ہے نا تے راہ جو نیک کھلوتے ہون گے جنہ کدے گناہ کیتا ہی نہیں انہاں نیکاں دیکھنا کملی والا گناہگاراں نال اتنا پیار کری جاندا ہے تے گناہگاراں نو پھڑ پھڑ کے نیکاں نے کہنا بیلیا ایک دو گناہ ادھارا دیویں میں بھی محمد دی شفاعت لینی ہے اتھے نیکاں نے گناہگاراں نو کہنا ہے کہ 2-4 گناہ ادھارے دے اجے اساں بھی محمد دی شفاعت لینی ہے گرامی قدر حضرات اتھے نیکاں نے گناہگاراں کو گناہ ادھارے مگنے نے کیونکہ شفاعت ہے ہی گناہگاراں واسطے فریاد کریں گے لو جی بیلی کہندہ وہ شعر سنا دے وہاں بے مرشد مدنے نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالیا او بھی چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ نوجوانوں کیڑا رنگ دیواں گناہگار جو محشر میں فریاد کریں گے گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں سرکار کہیں گے سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا اصرار کریں گے اللہ فرمائے گا کملی والے کیوں پہ رونا ہے عرض کرن گی یا اللہ میری امت گناہگار آج تو بھی بڑے جلال تھے اللہ فرمائے گا سونے رونا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تو عرض کر رہا سا عزیزون علیہما انتم او رسول ہے جدے کولو برداشت ہی نہیں ہوندہ کہ اس رسول دا امتی دکھ وچ آ جائے پریشانی چاہ جائے میرے نبی تو نہیں برداشت ہوندہ آؤ ایک گل سیدہ آمنہ دی ایک گل امہ حلیمہ دی کریے کوئی منو کہہ رہا سی سرنگی سنایو کوئی کہہ رہا فلاں شعر سنایو کوئی کہندہ فلاں سنایو فلاں اج ملا شریفی سن لو نبی پاک دی عظمتہ سن لو میرا دل کردہ سارے مل کے میرے نال پڑھیے ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا ایک کون آیا ہاتھ کھڑے کرو بھائی جڑا گھروں ملاد مناونا ہے نا او بندہ ویکھو کنہ نہیں کھڑا کیتا بلا ویکھو جنہ نہیں کھڑا کیتا نال دا بیلی کھڑو بھائی ان سارے سٹیج والے بھی مل کے لہرا کے جھنڈے بنا کے پڑھو ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا ایک کون آیا جدے آیا
جدے آیا بہاراں مسکرا پیاں کھڑے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پیاں کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں سبحان اللہ نوجوانوں جدو نبی پاک دے ابو جی پیدا ہوئے نا توجہ ہے میرے وقت اس تو پہلے حضور دے دادا جی فرما دینے چونکہ میرے کل اولاد نہیں سی ایک دن طواف کعبہ کیتا تے رون ہی لگ پہ تے رو کے کعبے والے بے کے کہنے کعبے والے جے کدے میں 10 پتر دے میں نا تے تیرا میرا وعدہ رہا میں ایک پتر تیری بارگاہ چ ذبح کر دے گا منت مان لئی حضرت عبدالمطلب دے لبا جو لفظ تے نکل گیا پر اللہ رب العزت نے قبول کر لیا تے 10 پتر عطا کر دیتے جڑا سب تو چھوٹا سی دا نام عبداللہ جڑا سب تو سونا سی دا نام عبداللہ جڑا سب تو لاڈلا سی دا نام عبداللہ جدو پتر جوان ہوئے نا ایک دن خواب وچ کسی نے آ کے آکھیا اساں تے اپنی گل پوری کر دیتی تے ہن تو بھی کر پتر ذبح کر حضور دے دادا جی اٹھے نہ سو تے آپ نے اپنی بہناں بھی بلا لیاں تے دیاں بھی بلا لیاں تے پتر بھی بلا لے تے قریشی سردار بھی سارے بلا لے تے آکھیا جدو میری اولاد نہیں سی میں جوانی چ کعبے چ کھلو کے ایک منت مننی سی کہ 10 پتر دیویں گا تے ایک تیری بارگاہ چ قربان کر دیواں گا تے میں ایک پتر قربان کرنا مینوں حکم ہو گئے 10 پتراں نے سر جھکا کے عرض کی سر تسلیم خم جو مزاج یار میں آئے 10 پتراں نے عرض کی بابا جی جدا دل کر دے قربان کر دیو جدے تے دل کرے آپ نے فرمایا میں کسے تے ظلم نہیں کرنا آپ نے فرمایا کہ قرآن دازی کرو 10 پرچیاں ہوتے پتران دے نام لکھے قرآن دازی کی تھی جدو پرچی اٹھا کے کھولی تے حضرت عبداللہ دا نام نکلا عبداللہ دا نام نکلا حضرت عبداللہ نے پکڑیا تے زبا گاول ٹور پہ کہ میں نے پتر نو ذبح کر کے آما تے پھپھیاں میں سامنے آگئی تے بہنہ بھی آگئی انہاں کہا عبدالمطلب تیرا معاملہ رب نہ لے اسا اپنا پتر تے اپنا بتیجہ تے بھائی ذبح نہیں ہون دینا تیرا رب نال معاملہ ہے حضرت عبدالمطلب فرمان کہ میں رب نہ وعدہ کیتا میں منت منی اللہ فرمان دا منت منو تے پوری کرو ہن میں نظر منی میں پوری کر کے چھوڑا گا سارے عرب دے سردار قبیلیاں دے آگے انہاں کہا عبدالمطلب یہ تیرے ویکھو ویکھی لوگاں نے پتر ذبح کرنے شروع کر دیتے تے منتاں مننیاں شروع کر دیتیاں یہ ریت تے رواج بن جائے گا لوگ پترانوں ذبح کر دیں گے کدے کسے پتر بھی ذبح کیتے نا آخر سارے مشورہ کیتا کہ او ایک عورت ہے کہنات نجومی عورت ہے او دے کل چلنے جیڑا فیصلہ کرے او قبول ہے انہیں سارا عرب کٹھا ہو کے اس عورت دے کول آگے انہیں ساری صورت حال دسی انہیں اکھیا کہ دسو اگر تو ہاڑے چکو کتنو قتل کر دے وے قاتل دے گھر والے نے معافی لینی ہوئے تو مقتول والے نو کی دیں دینے انہیں اکھیا جی اسی 10 اونٹ دینے ہیں دیت دے اندر 10 اونٹ دینے ہیں وہ کہنے لگی 10 اونٹ لے کے 10 اونٹ حضور دے دادا جی نے مگوائی انہیں اکھیا 2 پرچیاں لو ایک تے عبداللہ دا نام لکھو تے ایک تے اونٹا دا نام لکھو پرچیاں لکھی گیا اونٹ جڑے بلے انہیں قرآن دادی کی تھی پرچی اٹھائی تے پھر حضرت عبداللہ دا نام نکلیا انہیں اکھیا 10 اونٹ ہور زیادہ ہو گئے کہنے لگی پھر قرآن دادی کرو دوبارہ قرآن دادی کی تھی گئی پھر حضرت عبداللہ دا نام نکلا انہیں آکھا 10 اونٹ ہور وداؤ نبی پاک دے دادا جی نے 10 اونٹ ہور ودائے اونٹ ہو گئے 30 پھر قرآن دادی کی تھی گئی پھر حضرت عبداللہ دا نام نکلیا انہیں آکھا 10 اونٹ ہور ودا دے اونٹ ہو گئے 40 قرآن دادی کی تھی گئی پھر حضرت عبداللہ دا نام نکلیا انہیں آکھا 10 اونٹ ہور لے آؤ حتیٰ کہ ودا دیا 100 اونٹ ہو گئے انہیں آکھا قرآن دادی کرو قرآن دادی کی تھی گئی تھی اونٹان دا نام نکل آیا انہیں آکھیا بس اللہ دی اے چاہت منظوری ہے اے 100 اونٹ ذبح کرو تے پتر نو گھر لے جاؤ حضور دے دادا جی بڑے استقلال والے بڑی استقامت والے سن آپ نے فرمایا میری تسلی نہیں ہوئی قرآن دازی دوبارہ کرو دوبارہ قرآن دازی کی تھی گئی پھر اونٹاں دا نام نکلیا فرمایا تسلی نہیں ہوئی پھر کرو جدو تیسری واری قرآن دازی کی تھی گئی
پھر اونٹاں دا نام نکلیا عورت کہنے لگی اونٹ 100 ذبح کرو تے پتر گھر لے جاؤ حضور دے دادا جی پتر نو تے گھر لے گئے پر آپ نے اونٹ 100 ذبح کیتے تے پورے عرب دی دعوت کی تھی